حبیب اللہ صلی اللہ علیہ یا نبی اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ رکھیاں نے آساں سونے دا دربار ویکھاں گے، رکھیاں نے آساں سونے دا دربار ویکھاں گے، سجدہ ریاض سونا تے لکھ بار ویکھاں گے، سجدہ ریاض سونا تے لکھ بار ویکھاں گے۔ کیونکہ مسلمانوں واسطے خوش نصیبی جڑے حج کرنے واسطے گئے ہیں، اج ماشاءاللہ حج اکبر کا دن بھی چلو اے سال تو نہیں ہو سکتا ہے اگلے سال اللہ تبارک تعالیٰ کوئی ثواب لا دے کہ اسی سارے مدینے چلے جائیے، اسی دعا تے کر سکنے، ساڈا کام عرض کرنا، اگوں قبولیت یہ جڑی ہے اللہ کی بارگاہ چ ہونی ہے، کی پتہ اگلے سال کوئی نہ کوئی ثواب لگ ہی جائے۔ تو عرض سارے مل کے کرنے ہیں کہ رکھیاں نے آساں سونے دا دربار ویکھاں گے، رکھیاں نے آساں سونے دا دربار ویکھاں گے، سجدہ ریاض سونا تے لکھ بار ویکھاں گے، چوماں گے جا کے جالیاں اکھیاں لا کے نال، چوماں گے جا کے جالیاں اکھیاں سجدہ ریاض سونا تے لکھ بار ویکھاں گے، اور نسبت ملی جو مسجد نبوی روضے دی، نسبت ملی جو مسجد نبوی روضے دی، جڑیا جو روضے نال او مینار ویکھاں گے، جڑیا جو روضے نال او مینار ویکھاں گے، سجدہ ریاض سونا تے لکھ بار ویکھاں گے۔ اور علماء کرام فرماتے ہیں کہ 70,000 فرشتے صبح تے 70,000 شام میرے آقا کے در تے آ کے درود و سلام عرض کرتے ہیں، اور اینی تعداد فرشتیاں دی جی ایک مرتبہ باری آ جائے قیامت تک واسطے دی باری نہیں آ سکتی، کہ صرف خاکی ہی نہیں بھائی نوری کہ جنہاں دیا ڈیوٹیاں اللہ نے لائیاں نے وہ بھی ترسدے نے آ کر در کے حاضر،
تو شاعر بڑا ہی پیارا سے لکھا ہے کہ جتھے فرشتے آکے دیون سلامیاں، جتھے فرشتے آکے دیون سلامیاں، اوتھے خدا کی رحمت دے آثار ویکھاں گے، اوتھے خدا کی رحمت دے آثار ویکھاں گے، سجدہ ریاض سونا تے لکھ وار ویکھاں گے، اور لوکی حشر نو ڈر دے ساڑی ہونی، لوکی حشر نو ڈر دے ساڑی ہونی، رب تے او دے حبیب دا دیدار ویکھاں گے، رب تے او دے حبیب دا دیدار ویکھاں گے، سجدہ ریاض سونا تے لکھ وار